میرے بھیناں تے بھراؤ، اگر ساڈی ویڈیو تہانوں چنگی لگے تاں ساڈا چینل سبسکرائب کرو، ویڈیو لائک تے شیئر کرو تے ویکھدے رہو شغل میلہ ٹی وی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائیا؟ خیریت بھائیا، ٹھیک ٹھاک۔ کدھر ولے ہوئے؟ بھائیا، چاہے بیٹا اک حکیم، حکیم وڈے خان۔ اچھا، اچھا، اچھا۔ اوہدے کول اپنا علاج ونج کروائنا۔ اوہدی اک وڈی شرط ہے یار۔ کے؟ او 1000 روپے اوہدی میاں فیس ہے یار۔ جے دوائی ٹھیک ہووے، بندے نوں لگ ونجے، تاں 1000 فیس لے لیندا ہے۔ جے دوائی اوہدی غلط ہووے، بندہ ٹھیک نہ ہووے، تاں 5000 واپس دیندا ہے چا۔ صحیح ہے۔ میں تاں تینوں پتہ ہے کجھ ہی کوئی نہ۔ اچھا۔ لوک 5000 ہن لے کے آوے۔ 5000 ٹھگو ہے۔ ہاں۔ صحیح ہے، صحیح ہے، ٹھیک۔ السلام علیکم حکیم صاحب۔ وعلیکم السلام۔ حکیم صاحب، کیا حال ہے؟ خیر ہے، بہو۔ حکیم صاحب، تہاڈا ناں سنیا ہے۔ جی ہاں، بڑا مشہور ناں ہے ساڈا۔ بڑا مشہور ناں ہے تے بڑا وڈے خان۔ اساں ڈوگے خان دا پوترا میں۔ اچھا۔ ہاں جی۔ دسو، تہانوں کے مسئلہ ہے؟ ڈاکٹر صاحب، گل اے وے حکیم صاحب۔ جی ہاں۔ میں کوئی چیز کھاواں نا۔ اچھا۔ کوئی چیز کھا لواں، زبان ذائقہ کوئی نہیں ہوندا۔ ٹیسٹ کوئی نہیں مطلب۔ ٹیسٹ کوئی نہیں ہوندا، پتہ نہیں چکر کے۔ مسئلہ کوئی نہیں، علاج کر لینے آں ٹیسٹ دا۔ چلو ٹھیک۔ او وی لو جناب، 37 نمبر دوائی چا، ترے قطرے دے منہ وچ پا، 37 نمبر۔ ہاں جی، ادھوں آ کے ترے قطرے دے منہ وچ پا۔ منہ کھول۔ ترے قطرے۔ گل بس کر۔ او ڈاکٹر صاحب، اے پٹرول آ، اے مار گھتیا نے یار۔ مبارک ہووے، مبارک ہووے، ٹیسٹ تیرا واپس آ گیا، ساڈی فیس کڈھ لے، تیرا ٹیسٹ خراب آہی، جی ہاں۔ تینوں پتہ چل گیا کہ پٹرول آہی، ساڈی فیس کڈھ لے 1000 روپے۔ لاؤ جی۔ ٹھیک ہے، تہانوں اجازت ہے۔ ہور دوائی شوائی دی لوڑ کائی؟ نہ، تہاڈا ٹیسٹ واپس آ گیا۔ ٹھیک ہے، مہربانی ڈاکٹر صاحب۔ او رامے نا۔ جی، جی۔ کیا حال ہے؟ خیر ہے۔ کدھر بھائی نا؟ حکیم صاحب آہی، مڑ آیا بیٹھا ہوا۔ اور لگی ہم اٹھ گیا یا؟ نہیں، اب تب دوائی ٹھیک ہو گئی آہی۔ اچھا۔ 1000 روپے فیس جو دے آیا ہم۔ دوائی کدھر ٹھیک ہوئی؟ تئیں تھا ہی کجھ نہ۔ او یار، بس کائی نہ پچھ۔ اچھا، مڑ ونج، خیر ہووی۔ میں کم نوں ویندا پیاں۔ خیر ہووی، ونج پرا مڑ۔ السلام علیکم حکیم صاحب۔ وعلیکم السلام۔ مٹھی میں باہر دے۔ کیا حال ہے جی؟ خیر ہے جی، بہو۔ ہور ڈاکٹر صاحب، ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ سناؤ۔ حکیم صاحب، گل اے وے، میرا ناں ویکھو نا۔ مسئلہ کے، مسئلہ دا؟ مسئلہ اے ہے جی، مینوں یادداشت چلی گئی ہے، کجھ یاد ہی نہیں رہندی۔ اچھا، یاد کاہے رہندی؟ جی ہاں، کجھ رکھ لواں، چیتے پتہ ہی کوئی نہیں ہوندا، کے رکھے کے او۔ کوئی مسئلہ نہیں ہے، جی۔ علاج کر لینے آں۔ اچھا۔ 37 نمبر دوائی چا، ترے قطرے پا دے دے منہ۔ او ڈاکٹر صاحب، حکیم صاحب، کھلوویں، رکے، رکے، رکے۔ او تاں ذائقے دی دوائی۔ مبارک ہووی، مبارک ہووی، تیری یادداشت واپس آ گئی۔ جی ہاں۔ میری فیس کڈھ لے 1000 روپے۔ بھائی، اے تاں رولا پے گیا، میں تاں لائے وینے، دیونے پے گئے ہم۔ ٹھیک ہے، تیری یادداشت واپس آ گئی۔ امی دی گل ہوئی حکیم صاحب مڑ۔ او فقیروا۔ او یار فقیروا۔ ہور پیرو کدھر بھائی نا؟ ٹھیک آ۔ حکیم وڈے خان آیا بیٹھا ہے۔ اج مڑ آیا بیٹھا؟ اج مڑ آیا بیٹھا بھائی نا۔ اگے دو واری گیا۔ ہاں۔ 2000 دے آیا۔ 2000 دے آیا؟ ہاں، تے اس ویلے جیڑا 5000 میں نہ لے کے آواں تے میں پیرو ہی نہیں۔ سچی؟ سچی۔ اچھا، مڑ۔ ہاں۔ مڑ جیلے 5000 لے رہی ہے، کہیں مینوں کھواوے۔ مرضی والا تے گلاں کر نہیں نا۔ اج تک وڈے خان نوں چھوٹے خان نہ بنا کے آواں تے پیرو ہی نہیں آں۔ ہاں۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ او ادھر، ادھر، ادھر۔ کیا حال ہے ڈاکٹر صاحب؟ خیر، ٹھیک ٹھاک۔ بہو۔ ہاں، کیا مسئلہ ہے؟ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ حکیم صاحب، گل اے وے، میری نظر ختم ہو گئی ہے، پتہ نہیں کی گل ہے۔ نظر کجھ نہیں آندی؟ کجھ نہیں آندی۔ اتھے تاں علاج ہی کوئی نہیں میرے کول۔ ہن حکیم صاحب انجے بھائی، کڈھو 5000 روپیہ۔ اچھا، ٹھیک ہے بھائی۔ دے وی 5000۔ جی ہاں۔ حکیم صاحب، ایہہ تے 10 روپے ہن۔ 10 روپے ہن؟ جی ہاں۔ مبارک ہووی، مبارک ہووی، تیری اکھیں ٹھیک ہو گئی ہن، تیری نظر ٹھیک ہو گئی، میری فیس کڈھ لے 1000 روپیہ۔ ٹھگن آیا ہم، ٹھگی کے جیو۔ میرا بھلا۔ حکیم ڈاڈھے خان بھائی، ڈاڈھے خان ہی نیں۔ ہاں، یاد رکھیا ہے۔